سکتا عبادت ہی شمار ہو جاوے. تو قرآن مجید کے اندر اللہ رب العزت نے بار بار سارے بھائی میں نے پتا ہے کہ رات دے اس وقت بندہ سبحان اللہ کہیں جو گا رہندہ نہیں. بارش دا موسم بھی ہے تے ساری رات بھی تُسی تے کئی بیلی ہونے مسئلہ پوچھن آ رہے نے آسی صاحب ایک قربانی ہے تے رب نے تینوں دن رولے والے رکھے نے چاندی 10ویں 11ویں تے وَإِذَا خَذَلَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. یہ 4 آیتیں میں قرآن دیا پڑھی ہوں. ان 4 آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور آخری آیت فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کر. پڑھے لکھے کلو والدے لالے والدے نوجوان تشریف فرماؤ. اللہ قرآن جب فرماتا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کر. کوئی نوجوان شام نو کم تو آوے تے اپنے ابو جی دے قدم دباوے امی دے پاؤں دباوے تے کیا وہ اپنی امی تے ابو تے احسان کر رہے ہیں؟ نہیں نا. پھر ماں باپ تے احسان کیویں کرنا. اولاد اپنے ماں باپ کی خدمت کرے تو کیا وہ احسان کر رہی. آج انہوں نے وہاب نے اپنے والد صاحب دے ختم شریف واسطے اس محفل دا انعقاد کیتا اتنے اخراجات کیتے تو کیا انہوں اپنے ابو تے احسان کیتے نہیں. پھر رب کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کر. وہ کیڑا احسان ہے؟ قرآن مجید میں اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے. تیری ماں تے باپ نے بچپن تو لے کے تیری صلاح نہ پوچھ لوا. عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی میری ماں ہے. مکے تو 6 میل دور میرا گاؤں ہے. آج میں گھر آیا تے میری امی نے فرمایا میرا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کراں تے میں اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے 6 میل پتھراں تے چل کے آیا. وہ گرم پتھر عرب دے جنہاں تے گوشت دا ٹکڑا رکھا جاوے تے کباب بن جائے. حضور نے گرم پتھراں تے ماں نو کندھیاں تے اٹھا کے ہن کعبے دا طواف کرا رہے ہاں تے آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت ابن عباس نے فرمایا بیٹا کیا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. فرمایا سن پھر میرا فتویٰ تینوں جنم دے ماں لگے ہاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سانا اجے پہلے جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. تے ماں تے باپ دے سارے احسان دے بدلے کون دے وے؟ انہاں دی تے ایک گھڑی دا بدلہ بھی ادا نہیں کیتا جا سکتا. گرامی قدر حضرات آئیے ماں تے باپ دی عظمت دے حوالے نہ چند احادیث میں تو ہنو عرض کراں. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں ناچیت مطالعے دے مطابق نبوت صحابیت تو بعد اگر کسی کو مرتبہ تے مقام ملے تے او ماں تے باپ دی دعا نہ ملے. جب تک وہ دیچ ماں دی دعا شامل نہ ہوئے انسان نہ ولی بن سکتا ہے نہ قطب ابدال تے نہ غوث بن سکتا ہے. یاد رکھیے گا کہ مرتبے والے سارے نے دعاواں ماں دیاں ملیاں. 2-4 باتاں ماں دی عظمت 2-4 باتاں باپ دی عظمت دے حوالے نہ سن لو شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. گرامی قدر حضرات بخارا شہر نوجوان بچی دی شادی ہوئی تے انہیں عرض کی تھی یا اللہ میں نو پتر عطا کر. ایسی کملی والد دی دیوانی کہ کہنے لگی سونے یا ربا پتر دے میں گا تو دا نام بھی محمد رکھا گی تے تیرے محمد دین دا عالم بناوا گی.
اللہ نے بڑا سونا جا لال عطا کیتا تے ماں بڑے چاواں نال پئی پال دی مگر بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کر کے دیکھیا کہ پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا اے ڈگ دا کیوں ہے غور کیتا تے دیکھیا تے ماں دا کلیجہ کم گیا کہ پتر اکھاں تو نبینا ہے اکھاں چ نور ہی کوئی نہیں پتر پیدائشی نبینا پیدا ہویا نوجوانوں ماں نے مصلی بچھا لے سجدے چ رون لگ پئی تے رو کے عرض کر دی یا اللہ میں دانی سی مگیا عرض کر دی یا اللہ میں تے پتر مگیا سی پتر دے میں گا نبی تے دین دیالی بناواں گی عرض کی دی یا اللہ اکھا تو نبی نائے عرض کی دی یا اللہ دنیا دے سہاریاں دا محتاج سجدے چ رو کے عرض کر دی نیلی چھت والی آؤ تینو تیرے محمد نور دا واسطی میرے محمدیاں کھاندہ نور واپس کر دے روندیاں ماں دی اکھ لگ گئی ایک سونا جیا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور واپس کر دیتا ماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی حکیم صاحب قبلہ جنہوں آج دنیا امام بخاری کہندی ہے اور امام بخاری تے اکھا تو نبی نے پیدا ہوئے سر تے ماں دی دعا ہے نا آج بھی کوئی جا کے امام بخاری نو پوچھے تے قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا ہزارہ محفلہ سجدیاں تے لکھا کروڑاں تے ارباں والی زمانے پر ہر محفلے چ نعرہ لگ دے اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جا جا کے پاک پتن بابے فرید دربار تے پچھو بابا انہیں والی نے پر نعرے تیرے کیوں لگ دے نے تے آج بھی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ آواز آوے گی پلا ہوئے میری ماں دا اور ماں جنہیں بچپن چا آکھیا پتر فرید نماز پڑھیا کر عرض کی تھی امی نماز پڑھئے کی مل دائے ماں نو پتہ سی انہوں شکر پساندے امی فرمائے بیٹا فرید نماز پڑھئے رب شکر دے دائے اذان دی آواز آئی نا تے آکے تے امی نو کہنے لگے امی نماز پڑھئے امی نے فرمایا بیٹا تو وضو کر میں مصلی بچھاواں آپ وضو فرما دے تے ماں نے مصلی دے نیچے شکر دی پوڑی بنا کے رکھ دیتی نماز پڑھی تے آکھے امی شکر تے نہیں ملی امی نے فرمایا بیٹا جو نماز پڑھی تو شکر مصلی دے نیچے ہوں دیئے مصلی اٹھایا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی تھی اکھیا امی نماز پڑھئے ماں نے پھر فرمایا فرید تو وضو کر میں مصلی بچھاواں امی نے پھر شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی اس ماں دی عظمت تو صدقے جاواں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا ایک دن بارو کھیل کے آئے تے آکے آپ ہی مصلی بچھائے تے نماز شروع کرن لگے امی وے کے فرمایا وے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو میں بارو کر کے آیا اتنا کہہ کہ آپ نے نماز دی نیت کر لے نوجوان ادھر فرید نے نماز شروع کی تھی ادھر ماں نے مصلی بچھا لیا سجدے چ رو کے کہن لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے عرض کی تھی یا اللہ جو ماں دی لاج رہ جائے اج شکر دی پڑی نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی یا اللہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے اس درد نال ماں روئی نوجوانوں ادھر فرید نے مصلی چکیا دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے آواز دے کے کہنے لگی ماں آکھی ہے امن خیال آیا شکر نہیں ملی ماں دوڑ کے آئی دیکھیا شکر دا دریا پہ چل جائے اما سینے لا کے متھچ میں آؤ کرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہیاں آجیو نہ رکھی اگے میں رکھ دی سانج سائیاں آپ رکھیے پتہ لگیا ماں دی دعا پاویں فرید ہوئے پاویں امام بخاری ہوئے اجازت دے وہ تے میں ایک گل ہور حضرت سلطان باہودی نہ سنا دے
چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے واقع نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو جے بن دیئے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا اس مسجد کی دیواراں چو سبحان اللہ دی آواز نکلے پورا سال جڑا نمازی آوے انہیں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سے سنی سبحان اللہ کہہ کے گئے سان حالے میری تقریر تے آج سبحان اللہ انہیں کہنی ہے جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے کیونکہ امی نو جی کہندہ تے رواج ہی نہیں نہ رہا ابو نو تے کوئی نصیبہ والا ایک کوئی بندہ جنہوں تسی جی کہندے ہو وہ تو آنو پتہ ہی ہے اے جیاں نو جی کہندے ہیں میں یہ نہیں کہندہ بالان دی ماں نو جی نہ کہو پر اپنی ماں نو جی آکھیا کرو او بولے جڑا اپنی امی نو جی کہہ پہ بولا دا سبحان اللہ ہو روچہ بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دلے باپ مرے پھر ننگا ہووے پیر مرن کنڈ خالی ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے ادھر چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا ہوا نکل گئی کہن لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے آیا ابو جہل نے مارے آئے کہن لگی او دی ماں زندائیوں دی آج انج کلیاں نکرہ چھپے کے نہ روندا چاچے دا خون کھلیا جا کے آئے ابو جہل دے سرج کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئے نبی کریم پڑھ کے سینے لایا کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدل پہ آیا راوی لکھ دے نبی کریم نے چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ یادا لوکی میں نے یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری بھی ماں زندہ یادی انج نکرہ جی کلیاں بے کے نہ روندا پر میرا باپ بھی کوئی نہیں آج ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشا کون کرے رکھوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے بے شک مغرور لذت دین دی بات دناما والی پھر نہیں لپتی دنیا اندر الفت ماما والی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جدو جوان ہوئے نا کہ آپ دی امی نے ایک دن بلا کے فرما پتر تو جوان ہو گیا تو ہن کسے مرشد دی تلاش کرتے جا کسے ولی دے قدمہ جو بیٹھ مشرق والٹور پہ ایسے ماں دے فرما بردار پتہ
پتہ چلے آ کے رستے کوئی اللہ دے ولی نے حضرت سید حبیب قادری رحمت اللہ علیہ بڑی جلدی اللہ دا ولی بنا دیں دن آپ انہوں کو تشریف لے کے گئے تھے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کہنے لگے حضور منوں بھی مرید بناؤ آپ ہر ویلے پانی دی ایک دیگ گرم رکھ دے سن پانی ابل دے جیڑا نواں مرید آن دے انہوں فرما دے ادھے بچ ہاتھ ڈبو وہ ہاتھ ڈبون دے انہوں ولی بنا دیں دے حضرت سلطان باؤ نے کہنے لگے پتر او دیکھ گھر میں جا کے تو بھی ہاتھ ڈبوتے ولی بن تے آپ نے عرض کی تھی شاہ جی میرا دیگ نال کم نہیں بندا موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے وہ جڑے موتی چگن والے ہوں تو دانے تے نہیں چوگ دے عرض کی تھی حضور ایک دیگ نال میرا کم نہیں چلنا حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرما لگے اچھا پتر پھر تو ولایت محنت کر کے لینی ہے تے جا تیری ڈیوٹی ہے کہ مسجد دی ٹینکی دا پانی بھریا کر تے لوگوں وضو کرایا کر آپ دریا دے کنارے گئے تے پانی دے کے لوٹا بھر کے لے آئے تے ایک کی لوٹا ٹینکی چو ڈھیلیا تھی کو لوٹے نالی ٹینکی بھر گئی وہ جڑے پرانے مریض انہوں نے آکے آکھیا بابا جی یہ کوئی عجیب ہی نوجوان ہے انہوں ایک کوئی لوٹے نہ ٹینکی بھر دیتی ہے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ نے سلطان باؤ نے سامنے بٹھا کے تے ویکھیا تے متھے چ نور دی لاٹ پہ چمک دی آپ نے خیال آیا ہووے نا تے انہوں میں چیک نہ کرائے چیز کیے اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے نظرہ تو اوجل ہو گئے حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ بھی غائب ہو کے نا روحانی طور تے پیچھا کیتا دیکھا تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے نا تے کسان بن کے تے کھیتاں چ حل پہ چلا دینے سلطان باؤ بھی پیچھے جا کے نا تے حل تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی یہ ساڑھے ہوں دے حل تُسی تے نہ چلاؤ شاہ حبیب قادری بیکھے اتھے بھی آگئے ہاتھ پکڑ کے تے واپس آیا جے آستانے تے آکے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے حضرت سلطان باؤ بھی روحانی طور تے پیچھا کیتا دیکھا تے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے نا تے ہندوان دے متھے تے تلک پہ لگا دینے آپ سامنے بیٹھ کے کہنے نے شاہ جی تلک میں نو بھی لایا جے شاہ حبیب قادری ویکھا ایتھے بھی آگیا پھر دامن پکڑ کے آستانے تے آئے اجے بیٹھے تو شاہ حبیب پھر غائب ہو گئے نوجوان حضرت سلطان باؤ نے بھی روحانی طور تے پیچھا کیتا دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد قریب بن کے نکے نکے بچہ نو قرآن پہ پڑھا دین سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی میں نو ہی پڑھایا آجے شاہ حبیب دامن پکڑ کی آستانے تے لے آئے سامنے بٹھا کے فرمان لگے نوجوانا میری زندگی دیا راتاں مسلح تے گزر گئی نہ پھرے مقام لین تس تو کتھو لے کے آیا ہے کہن لگے شاہ جی جیڑی آمن دلہ تُسی پہ وکھاں دے ہو ایتے ماں نے دودھ پلا دیا بھی کھائیاں ایتے مردلہ ماں نے دودھ پلا دیا بھی کھا دیتی آسان جیڑیا تُسی ہون پہ وکھاں دے ہو پتہ چلیا ولی کسے دور دا کوئی بھی ہوئے پچھے دعاواں ماں دیا دعاواں جے میں تو انہوں تفصیل سناواں ایک ایک ولی دی ایتے پھر میں نے کئی راتاں درکار ہیں پر اے چونکہ ختم شریف ہے باپ دا تو آئیے دو چار میں تو انہوں گلہ تے روایات باپ دے حوالے نل بھی عرض کرا سال لکھاں حاجی حاج کر کے آ رہے ہیں کچھ موجود ہیں اللہ میرے اور تو ہاڑے نصیبہ چ کرے تے بار بار کرے کلووال والے ہو تو کہ ایرپورٹ تے وقت ملیا تے کھلو کے جیڑی حاجیاں دی فلائٹ آوے نا کس اتھے گرمی چا اتنی شدید گرمی چا حج کر کے آئیو کئی حاجی گرمی دی وجہ تو فوت ہو گئے کوئی کینکریاں مار دیا اتنا رش فوت ہو جاندے اتنے لکھا روپیہ لگا کے اتنی محنت دا حج کر کے آئیو تے سعودی عرب والے جڑا سند دیتی ہے گرنٹی کارڈ دیتا ہے سیٹیفکیٹ دیتا ہے کہ جاؤ حاجی صاحب بڑی محنت دا حج کی تک قبول ہو گیا ہے وہ سیٹیفکیٹ تے وہ کھاؤ حاجی صاحب کہیں گے کوئی سیٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گرنٹی نہیں کہ حج قبول ہو گیا کہ نہیں گرنٹی کوئی نہیں تو
کیونکہ حج قبول یا نہیں رب نو پتہ ہے۔ تیرے تے میرے آقا علیہ السلام نے فرمایا کعبے گیا حج کر کے آمیں قبول ہوئے یا نہ ہوئے، پر سید عالم نے فرمایا جڑا صبح اٹھ کے خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے تے چہرہ ویکھ کے مسکرا دے وے، اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دے دے۔ تو اسی سارے نہیں بولے تھے سبحان اللہ کہنے سے، اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے۔ کعبے گیا گارنٹی نہیں کہ حج قبول ہوئے یا نہیں، پر میرے نبی نے فرمایا جڑا سویرا اٹھے تے اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے۔ اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات کلو والد چوک وچ کھولو کے تے اپنے یاراں نال ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا تے ٹکے کباب کھاندا تے گھر جادا ادھی رات ویلے تے ابو پوچھن کتھوں آیا ہے تے ابو نے جو گھوری پا کے ویکھے کہ ابو اگلا بیچاری رات اگلی رات پوچھے ہی نہ مسکرا دے وے، یعنی ابو نو وے کے متے تے اٹھنا پاوے، ابو نو وے کے او دا دل خوش ہو جائے، مسکرا دے وے۔ فرمایا بس اتنے کامن العدلہ او دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے دے۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا فرمایا انہوں 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب۔ اور باروں آباد ہوئی کملی والے جڑا روز ابو نو 4 واری ویکھے، سید عالم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو۔ فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے، فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر، ابو نو جنی وار ویکھے تے مسکرا دے میں اتنے حج دا ثواب ہے۔ جنہ دے باپ زندہ نے نا، تُسا کدے غور کیتا ہے عید گزری نا، عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ منادا سی، تے جنہ دے ماں پہ ٹر گئے نا، وہ عید والے دن قبرستان جا کے ماں تے باپ دی قبر تے بیٹھ کے پہ رون دے سن۔ انہوں نے عیدیاں خوشیاں بھی خوشیاں نہیں لگ رہی، انہوں نے ماں پہ یاد آ رہے۔ تسی اپنے ماں تے باپ نو صبح اٹھ کے ویکھ کے نا تے مسکرا دیا کرو، آپ بھی خوش ہو تے اپنی امی نو ابو نو خوش رکھو، اللہ تیرے نام اعمال چ اتنے قبول حج دا ثواب لکھدا رہے گا۔ جے باپ دی قدر پوچھنی ہے تے آج اس بیٹے کو پوچھ جنہ دے سر تو باپ دا سایہ ٹر گیا۔ میرے کہ یار دا ابو فوت ہویا تے میں فاتحہ پڑھنے گیا تے کہنے لگے آسی صاحب رب کعبہ دی قسم ہے لگدا جی میں آسمان تو علاوہ میرے تیرے سر تے سایہ ہی کوئی نہیں رہا۔ اج میں نے لگدا جو میں بے سہارا تے بے آسرا ہو گیا۔ کچھ باپ دی قدر اسے یتیم کو لوں، بچہ باپ دی انگلی پھکڑ کے بازار جو گزر جاوے نا تے ابو دے نال چل دے انہوں انجھے لگدا جی میں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ ابو نہ دے میں جڑا منگیا میرے ابو نے اوہی کھلونا لے دینا۔ باپ دی قدر پوچھنی ہے اس کو لو پوچھ، یار کو کسے دے بچے نو تھپڑ مارے نا تو بچہ کہندا ہے میں اپنے ابو نو دساں گا، پر یتیم نو کو جھڑک مار دے وے تو یتیم یہ نہیں کہہ سکتا میں اپنے ابو نو دساں گا، کیونکہ وہ دا باپ کوئی نہیں۔ باپ دی قدر کسے یتیم کو لو پوچھی، یتیمی کتنا بڑا داغ ہے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دل ماں مرے دے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جل میں لاؤ اے باپ مرے باپ
آپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ اے باغا دے بچ ہری اللہ توتا پھر ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی اے جنہ باغاں دے مر جان مالی رب اونا دا والی۔ پڑھے لکھے نوجوانوں کوئی نوجوان ایک منٹ اٹھ کے گارنٹی دے کہ آسی صاحب میری جیب چ سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تے راضی ہے، کوئی گارنٹی نہیں ساڑھے کو۔ پر میرے آقا علیہ السلام نے فرمایا جو تو سویرے اٹھ کے بکھنا ہوئے نا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے، فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ، جے ابو راضی ہے سمجھ خدا راضی ہے، تے جے ابو ناراض ہے سمجھ تیرا خدا ناراض ہے۔ فرمایا رضا الرب فی رضا الوالد، باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ یار اتنے تسی نوجوان پڑھے لکھیو کدے غور کیتا جے تہاڈی تے میری ماں دے قدمہ تھلے ساڈی جنت ہے۔ ایئرپورٹ دے قریب کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ نکل آوے نا، کسے دا بیریا ٹاؤن چا 10 مرلے دا پلاٹ نکل آوے، وہ کہندہ میں بڑا امیر ہو گیا 10 مرلے دا پلاٹ میرا نکل آیا ہے۔ وہ یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بڑا امیر ہے، تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے۔ وہ مائی کتنی عظیم ہے، اور کتنی امیر مائیں ہو جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے۔ پر کدے غور کیتا جے جیڑی مائی دے قدمہ تھلے جنت ہے، وہ مائی ساری زندگی روٹیاں باپ دیاں پکان دیئے، کپڑے ابو دے دھون دیئے۔ ساڑی ماں قدمہ تھلے جنت رکھ کے تے جتی ساڑے ابو دی پالش کر دیئے۔ کیوں؟ ماں اپنے شوہر دا یعنی ساڑے باپ دا کم کر کے اپنے آپ تے ناز کر دیئے۔ تے سچی دسیو میری ملت دیو نوجوانوں، وہ جی دے قدمہ تھلے تیری میری جنت ہے، جی دیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی۔ او بابا کتنا عظمت والا جی دی ماں بھی خدمتہ کرے۔ آؤ میں تو آنے کہ مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کرا۔ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چھ ایک نوجوان آیا، تے نوجوان کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا، میرا فیصلہ کرو۔ حضور علیہ السلام نے فرمایا جی بیٹا میں عدل تے انصاف والا نبی بن کے آیا۔ فرمایا جی کیڑا مقدمہ ہے، کدی شکایت ہے؟ تے بچہ قریب آ کے نوجوان کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ اپنے ابو دی شکایت لے کے آیا۔ میری سرکار نے اس نوجوان وال ویکھیا کہ نبی کائنات دی بارگاہ وچ باپ دی شکایت۔ حضور نے پھر بھی بلایا، فرمایا بیٹا قریب آیا، فرمایا شکایت کی ہے، مقدمہ کی۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری شادی ہو گئی، انہوں نے میں بچیاں والا تے میں جڑی پیسے کما کے لیا ماں، میرے ابو انہاں پیسے میں جو تھوڑے پیسے رکھ لیندے نے تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ لیا کرن، میرے اپنے بڑے خرچے نے تے میں اپنے ابو دا وزن نہیں چک سکدا، میں اپنے ابو دا بھار نہیں چک سکدا، میرے کو نہیں دیتے جاتے باپ نو پیسے، میرے ابو نو منع کرو کہ میرے کو پیسے نہ منگے کرے۔ آج بھی تو آڑے بیچ بڑے نوجوان ایسے ہومن گے نا جنہ دے ذہن خیال آؤں دا گا میں نہ کما کے دیتا تے خبرے میرے باپ دا کی بنے۔ اس نوجوان نے بھی عرض کی تھی یا رسول اللہ میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ مانگے میں نہیں دینے۔ ان سید عالم نے انصاف کرنا تھی، میرے نبی نے فرمایا ذرا کوئی اس نوجوان دے ابو نو جان دے؟
ایک صحابی اٹھ کے کلو گے عرض کی تھی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا گاؤں مدینے دے دور ہے حضور میں دے ابو نو جانا حضور نے فرمایا جاؤ تے بابا نو جا کے میرا پیغام دیو تے نو کملی والے مدینے پہ بلان دینے جنہ دا حاج دا ایس باری درخواست نکلی یا جیدہ عمرے دا کدے محفل چے ٹکٹ نکل آوے کدے ویکھا جے او بندہ روندا ہے تے لوگاں نو گلے لگا لگا کے کہندا لوگو میں نو کملی والے بلائے ہیں اور 15 صدیاں بعد جیدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے نبی نے بلایا تے جیدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چالتے انہوں کملی والے پہ مدینے بلان دے اس بابے دا کی حال ہویا ہوئے گا جنہوں کوئی آکے آتے انہوں حضور پہ بلان دے اس بابے نے جدو پیغام ملیا تے بابا لاٹھی ٹیک دا کمر چھک گئی وڈینا جیا بابا تے او آکے گلیاں میں پھر دانا لوکاں نو کہنا لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا اس نبی نے منو بلایا جے منو حضور نے بلایا بابا لاٹھی ٹیک دا کمر جھکی تے پسینہ پہ بگے تے بابا آگیا مدینہ طیبہ مسجد نبی دے دروازے کھلو کے بلند آواز نہ کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ کملی والے میرے بخت کتنے بلند سونے تو سا میں نو یاد کیتا میں واری تے قربان ہوں نہ راما تو جنہ راما تو تیرا پیغام جاوے بابا آکے میرے نبی دے قریب بیٹھ گیا تے عرض کرتا یا رسول اللہ میں نو کیوں بلائے نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تے رکھی لگ دے حکیم صاحب اس بابے نے جدو نوجوان والے ویکھیا میری ملت دے نوجوانوں ذرا توجہ میرے بار رکھو بابا نے انج کر کے نوجوان والے ویکھیا تے جملہ پتہ کی بولیا کیا لگا سونیا اے میری جان ہے اے میرا پتر میری جان ہے میرے نبی دی اکھا چترو آگے تو رو کے فرمایا پھر آ جڑا تیری جان ہے نا آجے تیری شکایت محمد دی بارگاہ چلے کے آئی بابے دی چیخ نکل گئی عرض کردہ یا رسول اللہ میرے پتر نے میری شکایت کی تھی میرے آقا دی بارگاہ شکایت کی یار تیری شکایت کو تیرے ابو نو کرے تے تینوں دکھ لگ دے او فلانے نے میرے ابو دے سامنے میری شکایت کر دی تھی تے جی دی شکایت نبی دی بارگاہ چو جائے تے کرن والا بھی پتر ہوئے بابا رویا تے میرے نبی بھی رون لگ دے عرض کرتا یا رسول اللہ میرا پتر میری کی شکایت لکھی آئے اجی اتنی بات ہو رہی تھے نبی پاک دی بارگاہ اچانک جبریل آگے تھے عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا اللہ فرما رہے جدو بابے نو تو ہاڑا پیغام ملیا نا اے بابا مدینے والٹو رہا تے رستے چاہوں دے انہوں اپنے پتر دے غم یاد ہے دکھڑے یاد ہے اس بابے نے اپنے دل میں عربی دے شعر لکھے نے اپنے پتر دے غم میں اس بابے نے کہا وہ پہلے شعر سنا سید عالم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غامج کو جو شعر رکھے نے بابا شعر تو سنا بابے دی چیخ نکل گئی کہ رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سونے وہ شعر تے میرے کنہ نے بھی نہیں سنے اور دکھ رہے تے میرے دل میں چینے جو سونے میں تے کدے کسی نے سنا ہی نہیں سونے تے انہوں نے بھی خبر ہو گئی میرے آقا نے فرمایا میں نبی ہاں نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشت ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے فرمایا بابا عربی دے شعر سنا کلو والتے لالے والی والے اس بابے نے پھر میرے نبی دے سامنے کھلو کے نا پتر دا دکھڑا سنایا عربی دے شعرہ میں اجازت ہوئے تے میں سناما پنجابی چھتو نوجوانا بابا کہنے لگا کملی والے جدو میں جوانی ہویا میری شادی ہوگی میں اللہ دیوار کے جرد کی دیا اللہ میں نے پتر دے دے عرض کی دیا اللہ میں نے بڑے پیدا سہارا عطا کر دے عرضہ کرتا رہا یا اللہ میں نے پتر دے دے میاں زا فرما دینے سک پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی منگے کر کر عذر بہانے بابا رو کے کہنے لگا کملی والے اللہ نے میں پتر عطا کی داؤ دے دنیا دے آیا میں پہلی بار بیکھے آؤ سونے میں انج
انج لگیا کہ میں دنیا تے میں دوبارہ آ گیا عرض کی تھی سونیا میری جان بن گیا کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزار دا رہے عرض کی تھی سونیا میری جدی جان بن گیا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا عرض کی تھی کملی والے اپنے لباں چ لقمے نکال کے میں دے منہ چ ڈال دا رہے عرض کی تھی سونیا مکے تے مدینے دے پہاڑ گوانے سارا دن انہوں کدیاں دے چک گئے انہاں پہاڑاں دیاں سیراں کران دا رہے عرض کی تھی کملی والے کدے بچپن چ بیماری ہو جاندا سی اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہے عرض کی تھی سونیا اے جوان ہونا شروع ہو گیا انہوں وے کہ میں نے لگیا میریاں صدرہ جوان ہو رہی عرض کی تھی سونیا ویلا بھی آ گیا اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے سفید ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج میرا پتر انہیں جو گائے ہو گیا نبی دی بہار گھجیا کہ میریاں شکایتاں کردہ ہے عرض کی تھی سونیا میرے پتر نے میریاں کی شکایتاں کی دیا فرمایا پتر کہندا یا پا جی میرے پیسے رکھ لیں دینے فرمایا پتر کہندا میرے اپنوں سمجھاؤ پیسے نہ مانگے بابا جی خامار کے رونے لگے پہ آؤ کردے سنیا میریاں کمائیاں کھا کے پلن والا آج ایدیاں کمائیاں جو میرے حصے مک گئے عرض کی تھی سونیا میرا پتر میری شکایت کر دائے پر سونیا میں دے پیسے کی کرنے نے کملی والے وڈے رائے ہو گیا کمان جو گا نہیں رہا میں سنیا مدینے والا نبی کہندا ہے جدو بیٹیاں تے بہنا بوے چے آ جانو ننو خالی نہ بیجے آج عرض کی تھی سونیا میریاں بیٹیاں ہوندیاں نے ایدیاں بہناں ہوندیاں نے ایدیاں پھپھیاں میریاں بہناں ہوندیاں نے تے بیٹیاں نو دروازے چ آ جان خالی نہیں بیجی دا سونیا اے دے کولوں پیسے لے کے ایدیاں تے اپنیاں بہناں نو دے دینا سونیا میں بوے تو دھیاں نو خالی نہیں بیج دا یہ کمان جو گایو دا اے دے کولوں لے کے کدے نہ دیندا سونیا بڑے رائے ہو گیا کمان جو گا نہیں رہا یہ سب آتے دے کولوں پیسے مانگنا دھیاں نو دینے ہو دینے بابا روئی جا رہا صحابہ دکھڑا سن کے صحابہ دیاں چیخاں نکل گئیاں میرے نبی دیاں کجبیت روئی آ گئے سرکار اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب گئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ او نبی جڑا پتھر مارن والے نبی دعاواں دین دائی اس رحمت عالم نے نوجوان دے سینے تے مکہ مارے آؤ فرمایا باپ دیاں شکایتاں کرنا والے آ سن محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا یاد رکھی کہ میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا آیا بیک محمد دی عدالت دا میری ملت نوجوانوں میرے آقا نے فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال تے تیری تنخواہ بھی تیرے باپ دی ہے اپنی تنخواہ بھی جو ابو نے 2000 تے 4000 دے کے اینا کیا کرو ابو جی توڑا حصہ ہے تو سی رکھ لو خرچہ مت جا نہیں تو آپ اپنے باپ دا حصہ ہے ابو دی تلی تے پیسے رکھ انہوں نے تیرے پیسے دیں جو لوڑ کوئی نہیں دل بڑا ہو جاندہ باپ دا تے عرض کریا کرو ابو جی میں بھی توڑا حصہ ماں جو میرا حصہ بندہ منو دے دیو تے باپ ایڈے سخت دل تے تنگ دل نہیں ہوندے کہ تیری تنخواہ رکھ لیں باپ ایک ہی تیری ساری تنخواہ واپس کرے گا تے نل دعاواں بھی دے گا میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی قدر کرو صبح اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چوم جا اس دن کائنات تیری کنڈ کوئی نہ لگا سکے گا صبح اٹھ کے نہ دی دعا لے کے نکلیا کر
تے جنہ دے ٹر گئے انہاں واسطے میرے نبی نے فرمایا جڑا جمعے دینے والے دن ماں یا باپ یا دونوں دی قبر تے جا کے انہاں دی بخشے دی دعا کرے، میرے نبی نے فرمایا رب تعالیٰ دی حاضر ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے دے۔ ماں پہ دنیا تے رہن پھر بھی اولاد واسطے رحمت نے، قبر چ ٹر جان پھر بھی اولاد واسطے رحمت نے۔ تو اپنی ماں دی باپ دی قدر بھی کرو تے جنہ دے ٹر گئے انہاں دیاں قبراں تے حاضری جمعے والے دن تے ضرور جایا کرو۔ عبدالوہاب کہہ رہے کہ میں حضرت امام حسین دا بھی ایک دو واقعہ سنا دو۔ ٹائم کیا بیٹے؟ میری گاڑی دا ٹائم پیچھے ہو گیا بھائی، 3:15 ہو گیا بس بھائی، فجر دا ٹائم ہو گیا، پھر کدے آئے تے انشاءاللہ باقی معاملات کریں گے۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے، غلام میرا صاحب دی اللہ قبر منور فرمائے، درجات دی بلندی فرمائے، منوں تے تہانوں اللہ تبارک و تعالیٰ اپنے والدین دی ہمیشہ خدمت دی توفیق نصیب فرمائے، آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و صحاب سیدنا مولانا محمد و بارک وسلم۔ الہی نبی پاک دا صدقہ ساڑی آجزانہ حاضری قبول فرما۔ جناب غلام میرا صاحب نے اس محفل دا ثواب پہنچا کے اور عبدالوہاب دے جتنے بھی خاندان دے عزیز و قریبا چلے گئے انہاں دی روح نے دو سواب پیش کرنے قبول فرما، انہاں دی بلندی درجات فرما۔ آل طہار دا صدقہ نیک دے سالے زندگیاں نصیب فرما، پریشان حالوں دی پریشانیاں دور فرما، مقروضاں قرضے تو نجات عطا فرما، بیماروں صحت کامل عاجل نافع عطا فرما۔ عبدالوہاب دے بھائی جڑے باہر نے پردیساں وچ نے مولا نبی پاک دا صدقہ خیراں فرما تے اپنے محبوب کریم دا صدقہ رزق حلال عطا فرما، کشادگیاں تے وسعت عطا فرما، انہاں دے گھر چ اپنی خاص رحمتاں دا ہمیشہ نزول فرما، آپس چ اتحاد و اتفاق محبتاں دیاں دولتاں نصیب فرما، رزق حلال دی کشادگی تے وسعت عطا فرما، سانو سارے نو حرام لقمے تو بچن دی توفیق عطا فرما۔ اس مسجد امام صاحب خطیب صاحب نمازی مؤذن سانو سارے نو الہی نبی پاک دے دگنی را چگنی ترقی سرکار دے صدقے عطا فرما، مولا کائنات نبی پاک دے صدقہ اس مسجد نو ہمیشہ آباد رکھن دی توفیق عطا فرما، سرکار دی دعاواں دے صدقے ساڑیاں دعاواں قبول فرما، نبی پاک دے سجدیاں دا واسطہ سانو 5 گنا نماز با جماعت دی توفیق عطا فرما، اس رات نو ساڈے واسطے قیامت دا ذخیرہ بنا کے ذریعہ نجات بنا، آئندہ سال اس تو بڑھ چڑھ کے نبی پاک دا میلاد مناون دی توفیق عطا فرما۔ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ۔ اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔